ناظرین، اج ساڈے 14 مارچ، پہلی چیتر دی پنجاب کلچر ڈے، جیہدے وچ پاکستان دے بے شمار لوک آئے۔ ساڈا سپر سٹار فضل جٹ، میرا چاچے دا پتر، پچھلے سال وی ایہنے ساڈے چینل نوں بنن تے مبارکباد دتی۔ پنجابی کلچر تے پنجابی سبھیاچار دے اتے کم کرن والا چینل رحمانی نیوز، جیہنوں سارے پاکستان دے شاعراں، ادیباں، گلوکاراں نے پسند کیتا اور اپنے فن دا مظاہرہ وکھایا۔ تے میرا بھرا فضل جٹ، میں فضل جٹ صاحب دا شکریہ ادا اس واسطے کرنا کہ سب توں پہلوں ایہناں نے مبارکباد دتی، جیہڑی پوری دنیا نے ویکھی، لکھاں لوکاں نے لائک کیتا۔ میں فضل جٹ جی نوں پچھاں گا کہ 14 مارچ پہلی چیتر دے حوالے نال اج جیہڑا ساڈا پنجاب کلچر ڈے منایا جا رہیا، ایہدے بارے فیر تھوڑی جیہی گل کرو جی۔ جی، اج دا دیہاڑا بڑا خوشی دا اے، سارے پنجابیاں نوں مبارک ہووے، کیونکہ اج پہلی چیتر دی اے تے چیتر دا مہینہ اک ایسا مہینہ اے جیہڑا اپنے نال بڑیاں سوغاتاں لے کے آندا اے تے اج سانوں وی سوغاتاں مل گئیاں۔ اج تے بیراں دا سواد وی کمال ہو جائے گا، کیونکہ چیتر دے جیہڑے بیر سن اوہ ساڈے کولوں رس گئے سن، لیکن اج اوہ مینوں بڑی خوشی ہو رہی اے کہ اج اسیں سارے پنجابی اکٹھے ہو رہے آں اور اسیں ایتھے بھنگڑے پا رہے آں۔ ویکھو، کوئی سندھوں آیا اے، کوئی بلوچستان توں آیا اے، کوئی پنجاب توں آیا اے، اور سب توں وڈی گل، کوئی سکھ اے، کوئی مسیح اے، کوئی مسلمان اے، ایہہ سارے پنجاب دے پتر نیں، ایہہ سارے پاکستان دے پتر نیں جیہڑے اکٹھے ہو کے ایتھے اپنے دیش دے نعرے مار رہے نیں۔ اور مینوں اس چیز دی بڑی خوشی اے۔ اور سیانے آکھدے نیں کہ زیادہ چاء ہووے نا تے لفظ بھل جاندے نیں۔ ہاں، تے اوہ مینوں تے اوہ بھلیا پیا اے، کیونکہ ایہہ اج بڑا ہی خوشی دا روز اے، کیونکہ تسیں وی، ایہہ جیہڑا میرا بھرا میرے نال کھلوتا اے، یا جنے وی اسیں ایہہ پگاں بنھے پھرنے آں، ساڈی ایہہ خواہش سی جیہڑی رب پوری کر رہیا اے۔ ناظرین، میں دس دیاں کہ سانوں پگاں پھبدیاں نیں، ساڈی وکھری ٹور نوابی، ساڈی دھرتی شیراں دی، سانوں کہندے لوک پنجابی، تے پنجاب دی دھرتی دا ایہہ پتر جیہنے پوری دنیا دے وچ ناں کمایا، عاشق جٹ دا ناں، جتھے پنجابی گائیکی آئے گی، اوتھے عاشق جٹ دا ناں آئے گا۔ اور ایہہ پتر جیہنے اپنے آہندے نیں بوہڑ دے تھاں بوہڑ ہی لگدی اے، ایہنے سیم اوہی گا کے اوہی لوکاں دے کناں دے وچ رس گھولیا۔ تے میں چاہواں گا کہ رحمانی نیوز جیہڑا چینل اے، ایہدے بارے تسیں تھوڑی جیہی گل کرو۔ جی، رحمانی نیوز میں سمجھنا کہ پنجابی دا اک ایسا چینل اے کہ جیہنے نہ صرف پنجابی دے پرانے فنکار چلائے، بلکہ میں ویکھدا رہنا واں جیہڑے نویں فنکار نیں اوہناں نوں وی ایہہ لبھ کے لیا رہے نیں۔ اور ایہہ میرے بھرا اس چیز دا مبارک دا حقدار اے، کیونکہ اصغر بھلوان نے جیہڑا بیڑا چکیا، اور رب دی سونہہ اسیں تے پٹ پٹ کے مر گئے کہ پی ٹی وی تے وی 1 گھنٹہ پنجابی نوں دتا جاندا سی، عالی جاہ۔ پر اج بڑی خوشی دی گل اے کہ رحمانی نیوز ورگے کئی چینل نیں جیہڑے پنجابی نوں پروموٹ کر رہے نیں، اور پنجابی نوں پروموٹ کرو، کیونکہ ایہہ ساڈی ماں بولی اے، ایہہ بہت ضروری اے۔ اگر اسیں ماں بولی نہ بولاں گے تے اسیں کی کراں گے؟ کیونکہ اوہ قوماں کدی کامیاب نہیں ہوندیاں جیہڑیاں اپنا ورثہ، اپنا ماضی بھل جان۔ تے ساڈا ورثہ کی سی؟ او میری دادی دسدی سی، اوئے میری نانی دسدی سی، میری دادی دسدی سی، اوئے میری نانی دسدی سی، او کیویں وسدا سی پنجاب، وادی پھلاں دا شنگار، ہر پاسے وسدا پیار۔ اوئے میری دادی دسدی سی، اوئے میری نانی دسدی سی، میری دادی دسدی سی، اوئے میری نانی دسدی سی۔ تے اج مبارکاں اوہناں ساریاں لوکاں نوں جنہاں نے اپنی دادی تے نانی دی جھولی چ بہہ کے پنجابی وچ لوریاں سنیاں سن۔ ہائے ہائے۔ اور انشاءاللہ اوہ دن دور نہیں کہ پاکستان گورنمنٹ اعلان کرن والی اے تے سکولاں وچ وی ہن پنجابی پڑھائی جائے گی انشاءاللہ۔ ہاں، بہت شکریہ۔ آہندے نیں گول کبڈی نیزہ بازی وچ وراثت آئی، غیراں توں نہیں سکھیا اصغر، وڈیاں جاچ سکھائی۔ ہاں جی۔ ڈوگر کولوں لے صلاحواں، ڈوگر کولوں لے صلاحواں، گیت پنجاب دے گاواں۔ سوہنے دیس پنجاب توں میں صدقے جاواں، سوہنے دیس پنجاب توں میں صدقے جاواں۔ فصلاں پاون لڈیاں وچ ہریاں کھیتاں، پین بھلیکھے جنت دے میں جدھر ویکھاں۔ کیویں بھلاواں سجنو، کیویں بھلاواں سجنو، بوہڑاں دیاں چھاواں۔ سوہنے دیس پنجاب توں میں صدقے جاواں۔ الحمدللہ جی، الحمدللہ۔ ناظرین، ایہہ ساڈے کول فضل جٹ، میرا تے بھائی اے، کیونکہ میں وی تھوڑا تھوڑا ایہناں دے نال، اسیں بہت دیر توں سٹیج اتے، میں کمنٹیٹر، سٹیج سیکرٹری ہندا اور ایہہ گاندے نیں۔ کم از کم پچھلے 40 سال، 30 سال توں اسیں اکٹھے آں۔ تے ایہناں نے بہت مینوں مان دتا ہمیشہ۔ ایہناں دے وڈے بھائی، ایہناں نے مینوں انج جیویں سکا بھائی دے طور تے اسیں کم کیتا۔